فیر۔ ہاں، کی منہ پٹ تے آیا کھڑتا نیں؟ میں کیتی واری آکھیا، جیہڑی آ سوہنی شکل میرے سامنے گل کرنا تے پچھے نہ لے کے آیا کر۔ توں ہن ڈاچی والا منہ چا تے آیا کھڑتا ساڈے بوہے دے اگے۔ پتریر آں، آپاں پتریر آں تے وکھ ہوئے گلاں نہ کیتیاں کر۔ توں مڑ میری شکل بارے چ گل کرنی اے، انج نہ کیتا کر۔ انج نہ کیتا کر، بئی مینوں تے دس میں ہور کنج کیتا کراں گندی شکل والیا، کہ میں آ پیو نوں دساں تے مڑ تہاڈی چمڑی لہا تے سوہنی کھلوتا ہوسی، نالے آ جیہڑے کوئی شکل والے بندے نانوں چھلا تے کھلوتا ہوسی۔ ایہہ کوئی آلو اے جنوں توں چھل موچ دیسیں؟ سانوں تاں بس گاجر مولی سمجھی کھڑی۔ نہیں، نال گونگلو بنائی کھڑی۔ ہاں، ہاں، میں کھادے نیں۔ ایہدی جرات تینوں چھل سکدی اے؟ چھل سکدی، استادنی او۔ تیری ماں نوں سداں مڑ۔ توں ساریاں گلاں چھڈ دے کے مینوں رات وکھاویں نا۔ امی ادھر آویں۔ گیا نا گلر ریت واندا شکل جئی۔ کی اے سکھیا، کی ہویا کھڑا اے؟ کوئی کنہاں دا کتا آیا بندہ اے؟ کنہاں دا کتا نہیں آیا بندہ، کالی بیٹا آپ کتا آیا کھلوتا۔ جیندا پٹک تے کھولا تے کل ایتھے وت لڑن واسطے آ گیا۔ انہاں کتیاں دی اسی دعا سلام چھڈی اے، ساڈے بوہے تے رشتہ دیون آیا اے، کدے کالی؟ کل لاندا کہ میرا ہتھ پھڑ تے تیرا آدھی انگل میں نپ دے، میں تیرے تے مندری بنواواں۔ میں اوہنوں کیتی واری آکھیا کوڑی شکل میرے سامنے نہ لیاندی کر، میرا کدی پتریر نہ ہوندا، میں اج مینوں جندوں مار چھڈاں، شکل گندی والے نوں۔ جندہ نہ مارے، اوہدے 302 لگ جاسی۔ کتے نوں سانوں کوئی وٹا دتا ہویا اے؟ شریک ساڈے نس کیوں دئیے؟ میں کہہ میں تاں اوہدے توں بڑی اکی کھلوتی، جس ویلے کتا جیہا آندا گلی دے وچ میں ٹھلی کھلوتا ہوندا، ہک لور لور کرن واسطے نال لئی وندا شرگیدے جیہا، اوندا میں کسے منہ توں چار ٹھوک دینی اے۔ توں تیری ولا تے اوہنوں اندر واڑ لویں۔ تے مڑ جیہڑا اوہنوں میں کھواساں نا دعوت تے اوندا علاج کرساں بڑا سوہنا۔ توں اک واری اوہنوں اندر واڑ لے۔ چلو ٹھیک اے، ہن میں اوہنوں آکھساں پتریر میرے، اگے تے میں رہی آں بھلی، تے ہن تاں مینوں یاد آیا، میرے ذہن چ آئی گئی، اصل توں میرے سکے چاچے دا پتر اے، ہن میرے ذہن چ خیال صحیح آ گیا۔ ہن مڑ میں کرساں صحیح اے، شریک ساڈے دشمن ہن۔ ٹھیک ہیگا۔ آ پالک میں ایڈی اوکھی پٹ کے لیاندی رڑھ کھڑ تے، تے میری دھی پکا پکو لے بھاجی۔ تے آ چھوہر اٹھی کھڑونی، بعد چ کری نا تے آٹا اٹا گن دے، بھین نوں کجھ کم کرا اوندے نال۔ آ جا آسی، آ جا۔ بند تاں کر لواں۔ ہاں، میرا تے دل اے اج ساگ پکا لئیے آپاں۔ پکا لے، میں پٹ لیاندا ای سارا کچھ، لے لے میری دھی، پکا لے جیہڑا کچھ پکدا اے۔ اوئے آگے پا کے ویکھ اوندی ماں، میرا خیال کوئی نہیں وندی آئی۔ ہاں، ہاں، اوہ کلی وندی اے۔ ہاں، ویکھ، کلی وندی اے، آ جا۔ او ماشاءاللہ، ماشاءاللہ، میرا پتریر آ گیا، میرا پتریر، تے میری اک گل سن۔ ہاں۔ یاری ماں کول بہہ تے سارے دکھ سکھ کیتے نیں۔ میں کہیا جیہڑا کالی بٹ اے، مومے والا پتر، تیرا کی لگدا؟ اس آکھیا ہے نہیں کملی چھوہر، تیرا پتریر لگدا ہیگا۔ تے میں کہیا نہیں اماں، میں تاں بناویں بھلی وتی اوندی بے عزتی کرا دیندے۔ میری ماں آکھے گا، اج توں بعد بھلی نہ رہویں توں اوندے نال، عاشقی مشوقی کر جے تیرے نال کردا تے مڑ کی تسی پتریر نیں۔ چل میرے یار، تے تینوں میں کڑاہی کھوانی اے، سوہنی جیہی بریانی بنانی اے، ویکھیں آدے یار نوں پلیٹاں بھر بھر دیساں، میرے یار رج جاسی۔ سچی؟ کڑاہی دی کڑاہی بناؤ نا، کوک دی بوتل ضرور لینی اے۔ نہیں بابا، محمد شفیع دا نا ہن 50، 100 روپیہ کھرا ہو گیا ای۔ ہاں۔ 150 مننا وا، میں تیرے گلے چ گھتساں۔ ہاں۔ اوئے ہن میں 200 گھتساں۔ توں مینوں مٹھائی کھواونی اے۔ مٹھائی وی کھواساں۔ سچی مڑ بابا، تینوں میرا ترس آ گیا پتریر سمجھ تے۔ نے مینوں کھلوائے کھلوتے تے آپ ہی کھلوتے نیں، تے ٹائم کھلوون دا نہیں ہے کہ تسی اندر چل تے بہو، میں تہاڈے تے سامان لیاواں کڑاہی دا۔ اسی ایہہ نہیں جاندے، جتھے بہانا اے آپ ساڈے نال ٹر، سانوں بہا تے آ۔ ایہہ کیہڑی گل ہے، اگر ٹرو تسی۔ منہ شو پوچھ لے۔ منہ پوچھ جائے گا، اگے تے نہیں آرام۔ اوئے آ، توں بہہ، ڈردا کیوں توں؟ اج اماں ہی کونی آئی تے اسی وی کوئی نہیں، ٹینشن نہ لے۔ ٹھیک ہو گیا۔ ہن تسی بہو تے میں بازاروں ہوئی آواں۔ بہہ کھلا اوتھے۔ سپر بسکٹ لے آونے 50۔ ٹھیک ہے، سپر لے تے تیرے تے کٹا پاپڑ ہی لے آساں۔ ایڈی ایڈی بوتلاں، کی اشکار۔ ہائے، بوٹیاں مچھاں، بوٹیاں۔ ہائے، سپر لفٹ، سپر۔ نہیں، نہیں، میں ریا ہی اونوں آکھاں، او بھل گئی آں سچ۔ آکھاں ہی؟ کوئی نہیں آکھاں، اونوں سپر ہی آکھاں، چل لے لے۔ میریاں دعاواں کتے کم آ گئیاں۔ میں وی آکھاں بھئی چل بابا، کوئی ایسا جیہا پھوکا مار جو کم میرے دل دی آس پوری ہو جائے، پر ہو گئی ہے۔ یار میں دعا ایہہ کر جیہڑا تینوں بابے محمد شفیع دے دربار تے لے کے، نالے میں دو تھیلیاں لون دیاں منیاں، 20 روپے کڈھ لے، میں دیون جاونا ہے۔ تے تاں تے میں اوندا مرید ہویا۔ 20 روپے کڈھ۔ آ 20 روپے ہن کوئی نہیں، اک چپ کر، سکھی گئی ہے، کوئی مال لیندی ہے۔ چلو قوالی سنا۔ وسے تیرا دربار گیلانی آ۔ کھواونا میں۔ نہ، نہ، میری توں گھٹ، مینوں بھکھ ہی نہیں لگی۔ بریانی وی آئی کھڑی ہے، ککڑ ہی آیا کھڑوتا ایتھے۔ نال بوتلاں ہی آئیاں کھڑیاں۔ پیو بڑا مینوں سمجھاندا آندا، انہاں ماواں دھیاں توں بچ، ایہہ ماواں دھیاں بہت تیز ہن نی۔ تے آ ویکھ لو کم، مینوں پا کے کھلوتیاں ہوئیاں ہن۔ کھلا کھلوتا ہوندا۔ اج میں تینوں دعوت کھواساں تے تینوں انگل دا ناپ ای دیساں تے اک واری سنیارے کول لگا جاویں۔ تیرے نال ایہو جیہا کرساں جیہڑا کدی کسے نہ کیتا ہوسی۔ مینوں وی لوکی ہاجرہ آہندے نیں، میں تیرے پیو دا اک واری ایویں سوڑ کیتا تیرے پیو نال۔ نکل اتھوں۔ لتاں بنھنیاں نا۔ بھائی، تسی لتاں میریاں لازمی بنھ لوائے، پر 11 بجے نوں کال لازمی کر دیوائے۔ ہیں؟ ہاں۔